اے میرے سونے اللہ جمعے دا پاک دن نے خطبہ جمعہ اللہ میں گناہگار سیاکار عاجز انکسار تیرا گناہگار بندہ اللہ پوری کائنات دے نالوں گناہگار میں تیرا بندہ التجا کر رہا وا اللہ دعا کر رہا وا اے میرے سچیا خالقا اس مجمع اندر جڑا جڑا پریشان تے مجبور بیٹھا ہے اللہ اپنی رحمت دے نال پریشانیاں دور کر دے اللہ کوئی کاروبار دی وجہ تو پریشان بیٹھا ہے میرے سونے اللہ او دیاں پریشانیاں دور کر دے اللہ کوئی اولاد والوں دکھی بیٹھا ہے اللہ او دے انہاں دکھاں نو سکھاں اندر بدل دے اے میرے سچیا خالقا ظاہری باطنی پریشانیاں لے کے جڑا میرا ویر میری ماں بہن پردے اندر بیٹھی ہے اے میرے سونے اللہ اپنی رحمت دے نال انہاں دکھاں نو سکھاں اندر بدل دے